تحبون اللہ، فرمایا کہہ دیجئے میرے پاک پیغمبر، اے میرے محبوب پیغمبر، نبیاں دے سردار پیغمبر، میرے لاٹ اور چہتے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیاں فرما دیو انہاں لوگاں نو ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت کرنی چاہندے ہو پھر فاتبعونی، فرمایا بس پھر میری اتباع کرو، بس پھر ہاں جی میری بس کے دا مانا فا فتبعونی، فا لگے اتبعونی لگے، فا لگے، فا دا مانا بس، ہاں جی بس بس سارے معنی ہو سکتے ہیں ہاں جی۔ پھر اللہ یعنی بالکل بات صحیح ہے، اللہ کہتے ہیں پھر میری عبادت کرو، میری اتباع کرو، میرے نبی نو اللہ نے حکم دیتا ہے سونے ان لوگاں نو کہہ دیو اللہ نال محبت دا معیار ایک ہے کہ نبی دی اتباع کیتی جائے، غیر جنس دی اتباع نہیں ہو سکتی، اسی جنہ دی اتباع نہیں کر سکتے، فرشتیاں دی اتباع نہیں کر سکتے۔ اتباع دا میں نہ ہوندا پیچھے پیچھے چلنا ہے جی، تے فرشتیاں دے پیچھے، فرشتیاں دی اتباع کیویں ہوئے گی؟ انسان دی اتباع کر سکتا ہے، انسانہ دی ہدایت واسطے اللہ نے جن کسے نو نہیں بھیجیا، جن نو نہیں بھیجیا، فرشتے نو نہیں بھیجیا، انسانہ دی ہدایت واسطے اللہ نے انبیاء مبعوث فرمائے، نبی مبعوث ہاں جی، نبی بھیجے اللہ تبارک و تعالی نے، اور نبی دی اتباع دیکھو نبی سوندا ہے کس طرح سوندا ہے، اسی وہ دی اتباع کرنی اسی طرح اسی سوئیے۔ نبی کھانا کھاندے نے اسی ویکھنا ہے کہ نبی پاک نے کیویں کھانا کھادا ہے جی، نبی نماز پڑھدا ہے عبادت کردا ہے اللہ دی، کیوں جی کس طرح عبادت کرنی، کس طرح پیارے نبی نے کیتی ہے۔ بس اتباع دا مطلب یہ ہوندا ہے پیچھے پیچھے چلنا، اتباع کرنی ہے تے نبی دی کرنی ہے، ٹھیک ہے نا۔ اللہ حکم مننا ہے تے اللہ دا تے اللہ دے نبی دا، اللہ دے احکام مننے جا سکدے نے، اللہ دی اتباع نہیں کیتی جا سکتی، کیوں جی جو اللہ کردا ہے وہ تے بندہ نہیں کر سکدا، نہ کرن جوگا ہے، یعنی جو نبی کردا ہے نبی نو اپنے واسطے ایک نمونہ بنانا چاہیے، ٹھیک ہے نا۔ اتباع فتبعونی، ہاں جی آپ نے فرمایا، اللہ فرماتے نے سونیا قل کہہ دیجئے انہاں لوگاں نو اگر تسی اللہ نال ان کنتم، اگر تم محبت کرنا چاہتے ہو، کنتم محبت کرنا چاہتے ہو تو پھر اللہ نال کہدے نال تحبون اللہ، اللہ سے تم محبت کرنا چاہتے ہو، پھر پیارے نبی نے فرمایا فاتبعونی، میری اتباع کرو، میرے پیچھے پیچھے چلو، ادا فائدہ کی ہوئے گا یحببکم اللہ، اللہ تو ہڈے نال محبت کرے گا۔ جدو اللہ کسے نال محبت کردا ہے سب تو پہلا انعام یہ ہوندا ہے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ تو ہمارے گناہ معاف فرما دے گا۔ کیوں گناہ معاف فرمائے گا؟ واللہ غفور الرحیم، اللہ گناہ بخشے بہت زیادہ بخشنے والا اور بڑائی زیادہ رحم کرنے والا ہے۔ جی میرے پیارے بھائی آج دیکھو حقوق النبی صلی اللہ علیہ وسلم، میرے نبی صلی اللہ علیہ وسلم دا ساڈے تے حق کے بندا ہے کہ پیارے نبی نال محبت کیتی جائے، پہلا حق نبی دا میرے نبی نال محبت کیتی جائے۔ بخاری مسلم دی حدیث ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس بندے دے اندر 3 خصلتاں پائیاں جاندیاں نے، پیدا ہو جاندیاں نے،
وجد حلاوت الایمان، ایمان دی حلاوت نو پا لیندا ہے، ایمان دی مٹھاس نو محسوس کردا ہے، انہوں ایمان دی حلاوت مٹھاس مل جاندی ہے ایمان دی. سبحان اللہ. جی بخاری اور مسلم دی ایک اور حدیث آ گئی، میرے تیرے پیارے نبی دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ نے دراوی نے فرماتے نے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، سن لو لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. میرے نبی سونے فرمایا سن لو، اس وقت تک بندہ کوئی ایک بندہ احدکم تم میں سے کوئی ایک لا یؤمن ایماندار نہیں ہو سکتا حتیٰ کہ اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. فرمایا جدو تک وہ بندہ میرے نال محبت، اللہ دے نبی نے فرمایا میرے نال محبت اپنے والدین نالوں اپنی اولاد نالوں حتیٰ کہ والناس اجمعین سارے لوگاں نالوں زیادہ محبت نہ کرے. دیکھ لو اے جے معیار، محبت دا معیار. سبحان اللہ، اتنی زیادہ اللہ دے پیارے نبی نال محبت کرنی ہے. ہن بخاری شریف دی ایک اور حدیث آئی، یعنی 6632 نمبر حدیث، حضرت عبداللہ بن حشام رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماتے نے کہ اسی ایک ویری پیارے نبی دے نال جا رہے ہیں، اللہ دے نبی دے نال تے پیارے نبی دے نال حضرت عمر رضی اللہ تعالیٰ میرے محبوب نے حضرت عمر دا ہاتھ پکڑیا ہویا. سبحان اللہ، واہ عمر تیری شان دے کیا کہنے کہ اللہ دے نبی پیار تے محبت نال جی میں بندہ چلدا ہے اپنے دوست دا بھائی دا. حضرت عمر اللہ نے سارے صحابہ چو تیرا ہاتھ پھڑیا میرے نبی نے. سبحان اللہ. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ پکڑیا ہویا تے حضرت عمر نو بولن دی جرت ہو گئی. کیوں جی جدو بندہ اتنا کلوز ہو جاوے نا کہ مولوی ہوا بنے ہونے، ہوا لمبے با کے چوڑے تے مار پگڑ تے اتنے چونگڑے مگڑے مار کے دوروں ہی بندہ ڈگدا ہوئے ہیں تے پیچھے نو سلام لے کے انہیں دو انگلاں ہی ملانیاں نے. تو بھاویں سارا ہی ڈگ پوے وہ سامنے ہے، انہیں دو انگلاں ہی ملانیاں تے پچھلے پیری پھر پیچھے نو کنڈ نہ ہو جاوے حضرت صاحب نو. انہوں کتوں جناب فضیلت الشیخ مولانا عبدالحفیظ مدنی صاحب انہوں جرت کیویں ہونی بیچارے نے کدے مولوی نو مسئلہ پوچھ لوے. کیوں مولوی نے ڈراؤنا اپنے آپ نو ڈراؤنا ہے جی، ڈرون ہی کہہ دیو. ڈرون دی آج کل بڑی مشہوری ہے. ڈرون اتنا ڈرون بنایا ہوا ہے انہاں واسطے کہ وہ قریب لگتے ہی نہیں، کھل کے بول سکتے ہی نہیں. جڑے نویں ساڈے کول آندے نے نا، وہ جڑا محمد اسحاق مرزا محمد اسحاق ایک باری جمعہ پڑھنے جا رہا سی تو اور رستے اندر میں فاروق ٹاؤن دی بات ہے، میں جمعہ پڑھا رہا آخری 5 منٹ موٹر سائیکل دی گدی تے بیٹھ کے سن گیا. کہندا میں جمعہ پڑھنے چلا گیا تے جا کے بیٹھا رہا. مینوں نہیں پتا مولوی صاحب نے جتھے میں ہمیشہ جمعہ پڑھدا سا پتہ نہیں کی آخدا رہا. وہ 5 منٹ تواڈے ذہن وچ گھومدے رہے. کہندا جدوں میں فیصلہ کیتا میں آخیا اگلا جمعہ جڑا ہے نا یہ تقریر انہاں دی پہلے شروع ہوندی ہے بھابیاں دے مولویاں دی، تے لہذا اگلے جمعے تقریر انہاں دی سناں گا تے نماز میں اپنے مسلمانوں دے مولوی پیچھے جا کے پڑھاں گا. واہ کیسا مولویاں نے کیسا دنیا نو برباد کر کے رکھ دیتا. کہندا جی میں آ گیا 12 بجے کہندا میں آ گیا 12:30 جمعہ شروع ہوندا سی.
کہندا مینوں سنتاں پڑھن دی 18ویں صافے جگہ ملی. ہوں تو مسجد اجڑ گئی نا, اتنا پیار رہ گیا ساڈا مسجد نال, گل ہی ختم ہو گئی. دین اسلام دی بات ہی ہے برائے نام دے اسی مسلمان رہ گئے. 18ویں صافے 12 بجے جگہ ملی. 12:30 جمعہ شروع ہویا تو پیچھے 50 صفاں اور بندیاں دیاں ہو چکی سن. ایک صاف اندر ہے 5-5 صفاں بچدیاں سن. 5-5 صفاں ایڈی لمبی صاف ہوندی سی. اندازہ لگاؤ کیویں لوگاں دا پیار کس طرح. کہندے نے میں جمعہ سندا رہا. جمعہ سی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا. کہتا سارے جمعے میری حقا جو آنسوری رکے تو جدو پہلا خطبہ بیان ختم کر کے میں بیٹھا نا ممبر تے تو کہنے لگے میں فیصلہ ہے کیتا کہ اگر انہاں دے پیچھے نماز نہیں نہ ہوندی تے اج تک ہوئی بھی نہیں. بس اس نماز شروع کرتی اگلا جمعہ, اس تو اگلے جمعے, بس سارا اللہ تعالیٰ نے معاملہ ہی سیدھا کرتا. الغرض میں حوان پھر 6 مہینے اے گل دسن واسطے 6 مہینے لگ گئے انہوں. ہر روز ساڈے پیچھے نماز پڑھدا, ہر روز ساڈے کول آندا. کیوں جی 6 مہینے میں گل کردا سا کہ اتنا مولویاں نے ہبا بنایا. جے مولوی تو مسئلہ پوچھ لیا نا بس نمازاں ساریاں برباد, دین سارا گیا. مولوی نے اتنا ڈرایا ہوا کہ وہ نیڑے نہ لگے تو نہ کوئی مسئلہ پوچھے, کیونکہ مولوی صاحب نو آندا ہی جو نہیں مسئلہ, آندا ہی نہیں مسئلہ. آندا ہوئے تو دلیری نال کہندا پوچھو بھئی ایک سوال کیتا 2 اور کرو 4 اور کرو. کیوں جی اگر نام ہی آوے ایک بندے نو بندہ ریسرچ کر کے اپنے استاداں کولوں وڈیاں کولوں پوچھ کے دس دیندا. یہ نہیں کہ پورا دین سارے نو ہر بندے نو آندا ہوندا. کیوں جی بس اس طریقے نال میں کہنا. ادھر ویکھو سیدنا عمر رضی اللہ ادب دے طور تے ادب دی وجہ تو بول دے نہیں سن. جدو میرے نبی نے ہاتھ پھڑیا نا حضرت عمر دا, یہ حدیث کیڑی کتاب دی ہے, کیڑی کتاب دی حدیث؟ بخاری شریف دی, بخاری شریف دی حدیث ہے. ہاں میرے نبی نے ہاتھ پکڑیا ہوا سیدنا عمر رضی اللہ تعالی عنہ. حضرت عمر بول پے گلا کردیا گل کرتے سونیا تہاڈے نال مینوں اتنی زیادہ محبت ہے, ہر چیز نالوں تسی مینوں زیادہ محبوب ہو, الا من نفسی, مگر جان نالوں زیادہ نہیں, جان نالوں زیادہ مگر میری جان نالوں زیادہ تسی محبوب نہیں. میرے نبی نے فرمایا قال لا والذی نفسی بیدی, آپ نے فرمایا نا لا نہیں عمر, والذی اس ذات دی قسم ہے نفسی بیدی جے دے ہاتھ اندر میری جان ہے, ادو تک تو مومن نہیں ہو سکتا جدو تک میرے نال اپنی جان نالوں ہی زیادہ محبت نہ کرے. حضرت عمر نالی بول پے کہندے نے جی واللہ اللہ دی قسم سونیا ہن تے تسی مینوں میری جان نالوں بھی زیادہ محبوب ہو. میرے نبی نے فرمایا الآن یا عمر, ہون گل بنی عمر, ہون بنے ہیں ایماندار, ہون مومن, تم مکمل مومن بن گیا ہے. کسی عربی شاعر نے تے کمالیں کر دیتیاں, تعصر رسولا وانت تظہر حبہ, اور فرمایا ھذا لعمرک فی الزمان بدیع لو کان حبک صادقا لأطعته ان المحب لمن يحب مطیع. واہ اللہ دے نبی دی تو نہ فرمانی کرے, تعصر رسولہ ہے جی, مخاطب کر کے کہہ رہا ہے شاعر, کہندا ہے اللہ دے نبی دی رسول دی تو نہ فرمانی کرے اور محبتاں دے نعرے ماردا پھرے,
عشق عشق دے رنگ اندر مینو عشق بڑا نبی نال محبت بڑی عمل نبی نال اے عشق تے محبت دا اظہار کردا پھرے وانت تظہر حبہ تو اپنی محبت دا اظہار نبی نال کردا پھرے ھذا لعمرک فی الزمان بدیع اے تے زمانے چ نویں گل ہے اس طرح ہوندا نہیں گا اے تے نویں ریت پا دیتی محبت دا اظہار لیکن نافرمانی جہدے نال محبت دا اظہار کرنا ہے نعرے مارنا ہے عشق دے عشق رسول دے محبت دے رسول دے تے انہاں دی نافرمانی کرنا ایک نویں گل ہے اس زمانے چ نویں گل ہے کیوں جی اللہ اکبر فرمایا لو کان حبک فرمایا اگر تو اپنی محبت اندر صادقاً سچا کھوے لَأَطَعْتَهُ تے پھر نبی دی ضرور اطاعت کرے پھر انہاں دی ہو دی ضمیر رسول وال جاری لفظ یعنی رسول دی نبی دی ضرور لَأَطَعْتَهُ لام تے زبر البتہ دا معنی بندا ہے ضرور بندا ہے تحقیق ضرور اطاعت کرے نبی دی رسول دی کیوں جو ایک دنیا دی اندر ریت چلی آ رہی ہے یہ اصول ہے دنیا دا ان المحب لمن يحب مطیع محبت کرنے والا اپنے محبوب دا مطیع ہویا کردا ہے او دا فرما بردار ہوندا ہے جی میرے پیارے ویر مسلم شریف دی حدیث میرے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان فرمایا اسلام جڑا غرباء تو غریباں تو شروع ہویا غریباں چی رہ جائے گا حدیث صحیح مسلم شریف دی جی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اتنی بات ارشاد فرمانے دے بعد فرمایا فَطُوبَى لِلْغُرَبَاء غریباں واسطے خوشخبری مبارک ہوئے غریبانو کیوں جی غریبانو مبارک ہوئے تے صحابہ عرض کر دینے قیل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ومن الغرباء غریب کون ہوندے نے غرباء کنوں آکھیا جاندا ہے اسی کہنے ہیں جس دے کول پیسہ پائی نہ ہوئے انہوں غریب آکھیا جاتا ہے کیوں جی لیکن ویکھو غریب کیڑا آج پتہ چلے گا کیڑا غریب ہے جی میرے نبی نے فرمایا قال الذین یحبون سنتی فرمایا وہ لوگ جڑے میری سنت نال محبت کرتے نے انہاں نو غریب آکھیا گیا ہے انہاں واسطے فطوبى للغرباء انہاں واسطے انہاں واسطے بشارتاں انہاں واسطے انہاں دی خوشبختی انہاں نو مبارکاں ہون کہ جڑے غریب لوگ نے میری سنت نال محبت کرنے والے سبحان اللہ بندے دا ذہن غریب دا لفظ بول کے جاندا ہے جہدے کول پیسہ پائی نہیں غریبڑا جا بندہ رڑیا کھڑیا بندہ نا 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 غریب او نے جنہ چ اسلام شروع ہویا اسلام بعد اندر بھی انہاں غریباں تے رہ جائے گا غریب او نے پہلی بات یحبون سنتی جڑے میری محبت سنت نال محبت فرما دے نے ویعلمون عباد اللہ اور میری سنت نو اللہ دے بندیاں تک پہنچان دے نے اللہ دے بندیاں نو سکھان دے نے میری سنت نو واہ سبحان اللہ یہ دا مطلب ہے محدثین شیخ الحدیث مولانا محمد صادق خلیل رحمت اللہ علیہ مفسرین اور بہت بڑے بڑے ماشاءاللہ علماء فضلاء مدرسین
ਜਿਹੜੇ ਹਦੀਸਾਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਹਦੀਸਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੱਗੇ ਵੀ ਪਹੁੰਚਾਉਂਦੇ ਨੇ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਸਿਖਾਉਂਦੇ ਵੀ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਉਹ ਨੇ ਗਰੀਬ, ਉਹਨਾਂ 'ਚ ਇਸਲਾਮ ਰਹਿ ਜਾਏਗਾ। ਸ਼ੁਰੂ ਵੀ ਉਹਨਾਂ ਗਰੀਬਾਂ ਲੋਕਾਂ 'ਚ ਇਸਲਾਮ ਹੋਇਆ। تو جی غریب دی لفظ سمجھ آ گئی؟ سبحان اللہ۔ جی جی میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے دیکھو حقوق النبی صلی اللہ علیہ وسلم، نبی دائی کے حق بھی گئے کہ اسوہ حسنہ تے عمل کیتا جائے، میرے نبی دی زندگی دے مطابق میرے نبی دی زندگی نو نمونہ بنایا جائے، وہ دے تے عمل کیتا جائے، یعنی میرے نبی پاک دی زندگی نو اپنایا جائے۔ یہ بھی بخاری مسلم دی حدیث سماعت فرماؤ، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ انہاں تو روایت پیارے نبی نے سونے دی انگوٹھی پہنی، سونے دی انگوٹھی پہنی، حدیث بخاری مسلم دی۔ تسی کہو گے پتہ نہیں اپنے کولوں بات کر دے، نہیں حدیث میں اللہ دے فضل نال پوری دیانتداری دے نال، پوری ایمانداری نال اور پوری ریسرچ دے نال الحمدللہ میں مطالعہ کر کے آیا، مواد جناب واسطے لے کے آیا۔ مسلم بخاری شریف دی حدیث، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی بیان فرما دے نے، پیارے نبی نے سونے دی انگوٹھی پہنی تے لوگاں نے بھی سونے دی انگوٹھیاں پہن لیاں۔ سبحان اللہ، عمل تے ویکھو نا صحابہ دا، میرے نبی نے انگوٹھی پہنی، جڑے لوگ سونے دی انگوٹھی پہن سکتے سن انہاں لوگاں نے بھی سونے دی انگوٹھی پہنی۔ پھر میرے نبی نے فرمایا میں سونے دی انگوٹھی پہنی سی، پھر پیارے نبی نے اتنی گل کہہ کہ انہوں اتار کر کے پھینک دیتی، اتار سٹ دیتی، تے میرے نبی دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین سن دے نے، میرے نبی ارشاد فرما دے نے انی لن البسہ ابدا، فرمایا آج دے بعد میں نو کدی بھی نہیں پہناں گا، آج دے بعد ہمیشہ واسطے آبادا کدی بھی۔ یعنی تو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے بھی انگوٹھیاں اتار چھڑیاں، پھر پوری زندگی جی دیاں جی، کسے ایک صحابی نے بھی سونے دی انگوٹھی نہیں پہنی، کدے نہیں پائی ان کو جی۔ اے میرے نبی دی زندگی نو اسوہ حسنہ بنانا یہ نبی دا حق ہے، ساڈے تے میرے تواڈے تے نبی دے حقوق وچوں نبی دا حق ہے، اطاعت رسول وی نبی دا حق۔ سورۃ محمد آیت نمبر 33 فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، فرمایا ایمان والو اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرو، فرما برداری اور چیز ہے، اتباع اور چیز ہے۔ میں ونڈ پاتی نا پہلے شروع چیز پہلی آیت اندر ہی، اتباع پیچھے پیچھے چلنا، کیوں جی اطاعت کرنا، جو حکم ہوئے انہوں من لینا، اطاعت اللہ دی وی اللہ دے رسول دی وی، اتباع صرف رسول دی۔ ہم جنس دی اتباع کر سکتا بندہ، کیوں جی انسان نے دنیا تے انسان رہندے سن تے انساناں وچوں اللہ نے نبی مبعوث فرمایا، یار انسان ہونا تے افضل ہی بڑا ہے، یہ تے فضیلت بڑی ہے۔ لوگ کہتے ہیں یار نہیں انسان کہنے نال توہین ہو جائے گی، وہ سمجھتے ہیں کہ شاید تواڈے ورگا، وہ اپنے ورگا انسان سمجھتے ہیں، وہ اپنے ورگا انسان نہیں، وہ انسان سارے انساناں چو آلہ، نبیاں چو آلہ، سارے فرشتیاں تو بھی زیادہ عظمت شان والا وہ انسان سی، وہ انسان عام انسان تھوڑا سی۔ فرشتہ مجھ کو کہنے سے میری تحقیر ہوتی ہے، میں مسجود ملائک ہوں، مجھے انسان رہنے دو۔
فرشتہ کہنے نال کوئی عزت ودی تے نہیں گھٹدی. نبی پاک فرشتے تے میرے پاک محمد دے غلام، فرشتیاں دا سردار، سارے نوریاں دا ملائکہ دا سردار میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے انج آ کے بہندا ہے جویں غلام بہندے نے، جویں کوئی شاگرد بہندے نے. سبحان اللہ. اے ویکھو تے پھر فرشتہ کیوں بنانا؟ اللہ نے اشرف المخلوقات، فرشتیاں تو بھی اشرف تے اعلیٰ اللہ نے انسان نو بنایا. پھر سارے انساناں چو اعلیٰ اللہ تعالیٰ نے صحابہ دے گروہ نو بنایا، صحابہ دی جماعت نو بنایا. پھر سارے انساناں چو اس تو بعد اللہ نے انبیاء منتخب فرمائے تے سارے نبیاں چو، سارے جناں انساناں چو، ساریاں مخلوقاں چو سب تو اعلیٰ اللہ نے بنایا ہے عظمت والا تے پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ہر مسلمان دا یہ عقیدہ ہے. جی میرے پیارے بھائی ہن تے گل سمجھ آئی نا؟ اگر تسی اللہ تے اللہ دے رسول دی اطاعت نہیں کر، اے حق جے حق نبی پاک دا، حقوق النبی حقوق النبی، نبی دے حقوق وچوں اے بھی نبی دا کے فرمایا اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرو. ولا تبطلوا اعمالکم، اپنے عمل برباد نہ کر لیا جے. اطاعت نہیں کرو گے تے عمل برباد نے. اپنی مرضی نال عمل کرنا تے عمل ہی نہیں ہے سونیا، نیکی اکاؤنٹ ہوئے گی نہیں. اے جذبہ اطاعت اگر ویکھنا ہے تے میرے نبی دے صحابہ اندر ویکھو. مسلم شریف دی حدیث ہے 2090، اسی پنجابی اندر کہنا 90 ہے، 2090 حدیث دا نمبر ہے. مگر تانوں میں انج لگدا ہے بڑی مشکل نال ہی لبے. کیوں جی؟ حدیث 2090 تے انج لگدا ہے تانوں بڑی مشکل نال ہی لبے. تو چلو میں تے لب کے لیا نا تے پھر سن لو، لبی لبائی سن لو. جی میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضور دے چچا زاد حضرت عبداللہ بن عباس مفسر قرآن، حضرت عبداللہ بن عباس فرماتے نے پیارے نبی نے ایک بندے دے ہاتھ اندر انگوٹھی ویکھی، سونے دی انگوٹھی. میرے نبی نے انگوٹھی نو دے ہاتھ وچوں اتار کے پھینک دیتا، انگوٹھی سٹ دیتی میرے نبی نے. فرمایا کیا تہاڈے چوں کوئی اس بات نو پسند کرے گا کہ جہنم دا انگارہ اٹھا کے اپنے ہاتھ تے رکھے؟ صحابہ عرض کرتے ہیں جی نہیں اللہ دے نبی، کوئی بندہ بھی پسند نہیں کرتا. فرمایا سونے دی انگوٹھی پہننا گویا کہ جہنم دی اگ دا انگارہ انہیں اپنے ہاتھ رکھ لے آئے. میرے نبی دا صحابی اس نو سٹی ذرہ برابر مائنڈ نہیں کیتا. میرے نبی جدو تشریف لے گئے تے لوگاں نے آکھیا اپنی انگوٹھی چک لے، انگوٹھی اٹھا لے، ویچ کر کے کم لے آئی، بیوی پالے، بچی پالوے یا اور کوئی کم لے آندے ہو سونے ہو، کم لے آئی اس انگوٹھی تو کم لے لویں ویچ کر کے. پہننے دا ہی حکم ہے، بیچنے دا تو حکم جناب اوتے نہیں میرے نبی نے منع فرمایا. صحابی کی کہندا اتنی گل سنی کہندے نے لا واللہ لا واللہ لا. مینوں استاد جی یاد آ جاندے نے، خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ. یہ جو جملے آندے ہو 20 واری 50 واری کہی جاندے. انہاں دا جنون سی میں شاگرد جی ہاں، وہ استاد جی سن نا میں شاگرد جی ہاں، میں ایک نہیں 2 واری کہہ دیاں گا. کیوں جی؟ کہ میں بھی جی اگر 50 واری کہاں مینوں کسی نے شاگرد مننا ہی نہیں. جناب ادھر ویکھو صحابی کہندے نے لا واللہ لا، نہیں نہیں اللہ دی قسم نہیں. کہندے نے لا آخذہ ابدا، میں کدی بھی انہوں نہیں اٹھاواں گا. وقد طوعه رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنہوں اللہ دے رسول نے پھینک چھڑیا ہے، سٹ چھوڑیا ہے، میں کدی بھی انہوں اٹھانے واسطے تیار نہیں.
اطاعت نہ جذبہ اطاعت صحابہ کرام دا. سبحان اللہ. اے نبی دا حق ہے سونیا جے اس واسطے اختلافی مسائل دے اندر فیصل منصف ماننا تو نبی پاک جناب محمد نو صلی اللہ علیہ وسلم. سورہ نساء دی آیت نمبر 65 دے اندر اللہ کریم نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینکم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت. فرمایا کی کرنا یسلموا تسلیما. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو فیصل منن دے بارے اندر منصف ماننے دے بارے دے اندر اللہ نے فرمایا سن لو میرے پیارے محبوب فلا وربک لا یؤمنون. تیرے رب دی قسم ہے ادھر تک بندہ او مومن نہیں ہو سکتا. نہیں جی ہر معاملے دے اندر ہر حکم دے اندر ہر اختلاف دے اندر فیصل منصف نبی آمنہ دے لال نو تسلیم نہ کرے ادھر تک بندہ مومن نہیں ہو سکتا. فرمایا ثم لا یجدو. فرمایا مننے بھی اگر فیصلہ دے خلاف ہو جائے اور نہ مننا تے بڑی دور دی گل ہے. فی انفسہم ثم لا یجدو فی انفسہم حراجا. گل سمجھو نا. پھر اپنے دل اندر بھی انہوں محسوس نہ کرے دل دے اندر بھی مائنڈ نہ کرے. دیکھو ویکھو کہ من تے لیا چلو لوگ کی آکھن گے تے دل اندر بھی محسوس کیتا ہے میرے خلاف فیصلہ ہو گیا کیا جی. دل اندر محسوس کیتا نہیں تے بندہ ایمان تو فارغ ہویا نہیں. اتنی اطاعت اتنی زیادہ نبی پاک دی بات مننی ہے اتنی زیادہ اطاعت کرنی ہے. آپس اندر کو معاملات ہو جاندے نے جھگڑے ہو جاندے نے. یہ بارے دے اندر ساڈا بہت فائدہ ہویا ہے. محققین دے نال رابطہ رکھن نال محدثین دے نال شیوخ الحدیث کرام نال جڑے بہت زیادہ اچھے معتبر عالم نے جڑے حدیث اندر ریسرچ کردے نے مدنی صاحب انہاں نال ساڈا لنک ہے نا جڑا تواڈے ورگے لوگاں نال یقین جانو بڑے فائدے چ ہے. اگے سنتے سناتے بڑے بڑے مولوی جڑے پوری دنیا تے مشہور ہوندے سن وہ بھی بیان کرتے سن. اگے جی یہ شان نزول سید دا یہ ہے کہ نبی پاک نے دو بندیاں دے درمیان فیصلہ کیتا تے ایک بندے دے خلاف فیصلہ ہو گیا. حضرت عمر کول ٹور آیا. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا ٹھیک ہے نبی پاک نے تیرے خلاف فیصلہ کر دیتا دوسرے بندے دے حق. حضرت عمر اگے اندر گیا تلوار لیاندی او دی گردن لا کے فرمایا میرا عمر جڑا نبی دے فیصلے نہ منے عمر دا ہے فیصلہ. گل تے بالکل ٹھیک ہے جڑا نبی دا فیصلہ نہ منے تے فیصلہ یہو ہی ہونا چاہیے ہے لیکن یہ گل حدیث تے نہیں نا یہ روایت تے بالکل بے سند ہے. یہ تے حضرت عمر تک پہنچتی نہیں. یہو جہا کوئی واقعہ پیش آیا ہی نہیں. یہ شان نزول سید دا بن رہا ہی نہیں جڑا شان نزول صحیح حدیثاں چ موجود ہے. حضرت یعنی حضرت زبیر رضی اللہ تعالیٰ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی اونا دے بیٹے عبداللہ بن زبیر کیوں جی انہاں دا واقعہ ہے حضرت عبداللہ بن زبیر دا یا اونا دے والد حضرت زبیر دا عبداللہ دا یا حضرت زبیر دا. تو انہاں دا کسے بندے نال جھگڑا ہو گیا پانی دے بارے چ. پانی نہیں لاندے فصلاں نو اپنی کھیتاں نو پانی دے بارے جھگڑا ہو گیا. نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت زبیر دے حق اندر میرے نبی دے پھوپھی زاد پھوپھیر زبیر سننا جی عبداللہ نہیں سن زبیر سن مجھے صاحب تھوڑے تو پوچھ رہے ہیں زبیر سننا ہاں جی بر زبیر ہی پھر کنفرم ہو گیا. میرے نبی دے پھوپھی زاد حضرت زبیر رضی اللہ تعالیٰ پھوپھیر جنہوں پھوپھیر بن دے نے پھوپھی زاد. اچھا ملویر ماموں دے منڈے نو کہندے نے
تے پتریر چاچے تائے دے منڈے نو کہندے نے، اچھا تے پھپھیر پھپھی زاد نو کہندے نے، تے ہن سارے ہی اس دور اندر کزن. چل ایک رولا ہی مکا دیتا کزن. بندے نو دوبارہ پوچھنا پیندا ہے کہ کزن تو مراد کیڑا کزن ہے یار، وضاحت تے کر. لیکن زبان اپنی ایڈی پیاری ویکھ لو، اپنی زبان نو چھڈ کے تے کزن لئی پھردے ہو جے کزن، جہدے چ وضاحت ہی کوئی نہیں گا، روڑے جی کر رہی وہ زبان ہی روڑا ہے، پوری زبان ہی روڑا ہے جی. تے ویکھو جہدے چ روڑا ہی نہیں اپنی پنجابی زبان چ، جدو پھپھیر کہو گے پوچھن دی لوڑ نہیں، پھوپھی دا بیٹا، ملویر کہو گے ماموں دا بیٹا، ٹھیک ہے جی. پتریر کہو گے تے پھر چاچے تائے دا بیٹا ہے جی. کیسے الفاظ نے. میرے نبی دے پھوپھی زاد حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ کو میرے نبی نے بیان سنے، دوسرے بندے کو بیان سنے، فیصلہ میرے نبی نے جو صحیح فیصلہ میرے نبی جتھوں تہ تک پہنچے، بغیر ڈنڈی مارن دے، بغیر غلط بیانی دے، بغیر کسے گل دے، انصاف تے مبنی، بالکل میرے نبی نے عدل دے تے فیصلہ حضرت زبیر دے حق اندر کر دیتا. او بندہ باہر گیا تے گلاں کردا ہے، کہندا ہے پھپھی ذات سڑنا فیصلہ تاں انہاں دے حق وچ کر دیتا. اللہ نے قرآن مجید دی آیت نازل فرمائی. اس آیت دا شان نزول. ایک اور بات، یعنی نبی دے حقوق النبی دے وچوں صلی اللہ علیہ وسلم دے وچوں یہ بھی حق ہے قرآن و حدیث تے عمل کرنا. یہ بھی نبی دا حق ہے، امتیاں تے میرے تے بھی تواڈے تے ہر بندے تے جی. ایک میرے نبی صلی اللہ علیہ وسلم دے حقوق وچوں یہ بھی تے 8واں حقوق ہے نبی دا کہ نبی پاک تے درود پڑھنا. صحابہ کہندے نے، صحیح بخاری شریف دی حدیث، صحابہ عرض کرتے نے سونیا سلام تے سانو سکھلا دیتا گیا، اللہ نے سانو سلام تے سکھلا دیتا ہے. السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. سانو سلام تے اللہ نے سکھا دیتا. یعنی ویکھو نبی پاک نے حالانکہ فرمایا کہ اینج تسی سلام کیا کرو نماز دے اندر، تے صحابہ نو پتا سی کہ ہر چیز دین دی ہر بات آسمانہ تو اللہ سکھاندا ہے نبی نو. تے ڈائریکٹ ہی کہا کہ سونیا اللہ تعالیٰ نے سانو سلام تے سکھلا دیتا، نبی دے راہیں آ کے سکھایا ہے. دیکھو ڈائریکٹ تے اللہ تعالیٰ نے انہوں نے سلام نہیں نہ سکھایا، نبی پاک نو دسیا ہے نا. لیکن عقیدہ ویکھو کتنا مضبوط کہ اللہ ہی سکھاندا ہے، اللہ نبی تک اطلاع پہنچاندا ہے، دین آسمانہ تو اتردا ہے، اللہ شریعت بناندا ہے. سلام تے سانو سکھلا دیتا گیا. سونے درود دی بات بھی آئی ہے، تو درود کیویں پڑھیے؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے درود ابراہیمی سکھلایا. افضل ترین درود ابراہیمی. باقی اور بھی حدیث دیاں کتاباں صحیح سردرال درود پاک دے الفاظ آندے نے، وہ جائز نے پڑھ سکدا ہے. اپنے کولوں درود نہیں بنانا. سمجھے کو مسئلہ بھی یاد کریا کرو سونےو. ایک بندہ فاروق ٹاؤن دی بات ہے جتوں دی میں حاجی صاحب دی بات دسی. ایک بندہ آیا تے او جناب انج کھڑا ہو کے نہ کہندا قاری صاحب مول صاحب اے ایک درود، او دا اس کتاب دا نام سی درود مقدس. او دے 5-7 درود ہزارہ، درود تنجینہ ہے جی، درود ماہی، درود لکھی، درود ہزارہ، یعنی کئی 5-7 درود اکبر لکھیا ہویا. تو وہ کہندا ساڈے بابے ہوراں نے درود اکبر بنایا ہے، جوڑیا ہے، تے اے درود پڑھیا کرو. وہ میں پڑھیا تے نا، لیکن وہ کتاب میری لائبریری چ پئی ہوئے گی اجے بھی. وہ دی گراؤنڈ سبز سی تے کالی لکھائی سی وہ دے اندر، مینوں یہ بھی یاد ہے. وہ درود میں صفحے گنے تے 34 صفحیاں دا درود، 34 صفحیاں دا درود بنایا وہ دے بابے دادے نے کسے نے. کہندا یہ درود پڑھیا کرو تسی. میں کہا یار آج کل دور ہی نہیں گا کہ ایڈا لمحہ درود پڑھیا جائے کدھروں. ایڈا لمحہ درود کیڑا پڑھے گا بندہ؟ ایک واری پڑھ لے گا زندگی، 2 واری پڑھ لے گا. تو نبی پاک نے چھوٹے چھوٹے درود دسے نے، نبی دا دسیا ہویا درود وہی اسی یہ نہیں پڑھتے، اسی رب دا بنایا ہویا نبی صلی اللہ علیہ وسلم دا بتلایا ہویا اسی تو وہ درود پڑھنے ہاں. وہ کتاب میرے ہاتھ چ نہیں تو پرانوں دوڑ پیا کہندا درود دے منکر، درود دے منکر، درود دے منکر. لو
حد ہو گئی یار. وہ جڑا نبی پاک دا بنایا ہویا, ہاں نبی پاک دا بتلایا ہویا, عرشاں والے رب دا بنایا ہویا درود, وہ جڑا نہیں پڑھدا ہے جی وہ تے درود دا منکر ہو گیا. جڑا وہ پڑھدا ہے اج وہ درود دا منکر وجدا ہے. اللہ واہ فرمائے جڑا وہ بابے دا درود بنایا نہیں پڑھدا وہ کہندا جی لہذا درود دا ہی منکر ہے, درود دا منکر. سونےو ساڈا اعلان ہے کہ شریعت سازی دا حق صرف عرش والے رب کولے. عرش والا رب شریعت بناندا ہے, درود شریعت اندر دین اندر موجود ہے. ہاں جی درود عرش والے رب دا بنایا ہویا تے نبی سونے مدینے والے سرکار آمنہ دے لال دا بتلایا ہویا درود پڑھنا ہے, پھر ثواب ملے گا. ٹھیک ہے نا جی. تے میں اللہ تعالیٰ نے مینوں توفیق دیتی, حالانکہ میں شاعر بھی نہیں. ایک باری جس سال حج کیتا ہے, ویسے تو کئی باری اللہ سونا لے گیا, بار بار ہی دل کردا یار ہر بندے دا, کوئی بندہ رجدا ہی نہیں اوتھے. یہ تے انج جڑا ایک باری گھر ویکھ آندا ہے نا اللہ دا, وہ جویں مچھلی پانی تو باہر تڑپدی ہے نا, انج بندہ تڑپدا رہندا ہے. تے جڑا بندہ جنہیں ویکھیا نہیں وہ چارا ترسدا ہی رہندا ہے, انہیں وہ ترسدا ہی, وہ ترسیوا ہی ساری زندگی نہیں جاندا. اللہ ساریاں نو میرے سمیت تانوں ساریاں نو ساڈیاں اولاداں نو بار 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 سونے گھر بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما. سبحان اللہ. جس سال حج کیتا نا, حج کرن تو بعد مدینہ پاک گئے, کیونکہ اسی یہ مسئلے پڑھے ہوئے سن کہ روئے زمین تے 3 مسجداں یہو جیاں نے جنہ بننے بندہ ثواب دی نیت نال سفر کر سکتا ہے. ٹھیک ہے, ایک مسجد اقصی, دوسری مسجد حرام جڑی بیت اللہ دے ارد گرد, تے تیسری مسجد نبوی. بس میں آخیا ہوں اتنے آئے ہیں سعودی عرب, جڑا بندہ جانا ہے ایڈی دوروں سفر کر کے کہندا یار نبی پاک دی مسجد نو ویکھن دا بڑا ثواب ہے, لہذا اتوں بھی چکر لا لئیے. کیوں جی, باقی وہ حج ہو جاتا ہے مکہ مکرمہ چ, عمرہ ہو جاتا ہے مکہ مکرمہ چ, وہ ثواب ایک نیکی دی بھی کمی نہیں آتی. ٹھیک ہے, وہ ثواب پورا تمہیں مل جاتا ہے. اگر عمرہ کر کے آ جاؤ واپس, تہاڈا عمرہ بالکل پرفیکٹ ہے. ٹھیک ہے, بالکل حج پورا ہو گیا تہاڈا. لیکن بندہ اتنے گیا ہوندا ہے, کہندا مسجد نبوی نو بھی ویکھی آئیے, وہ بھی ثواب ملے گا. دیکھو ہر مسجد, ایس مسجد دے تسی آؤ گے, نماز پڑھو گے ثواب ملے گا, ذکر اذکار کرو گے ثواب ملے گا. کیوں جی, لیکن اے 3 مسجداں یہو جیاں نے جنہاں نو ویکھن دا بھی ثواب, ویکھن دا بھی ثواب. اوتھے گیا تے انج سامنے مینوں جگہ ملی, سامنے بالکل ممبر دے سامنے نماز واسطے جگہ ملی. نماز تو فارغ ہویا تے کھبے پاسے اتھوں حجرہ آندا ہے, جے ادھروں منہ کرو ہاں جی, یعنی جدھروں جویں خطیب کھڑا ہے تے پھر سجے پاسے, جے پرلے پاسے اندروں داخل ہوتا ہے کھبے پاسے حجرہ صدیقہ. وہ میرا جناب نبی پاک دے روزے تے نظر پئی تے درود پاک یاد آ گیا. درود پڑھ دیا 2 دا ترجمے اندر شعر آ گیا. وہ شعر, حالانکہ میں شاعر نہیں تے شعر لکھے گئے ہر جملے دے اوتے. اگر تسی مینوں کہو گے میں قرآن پاک دی آیت پڑھاں تے پڑھ دیاں گا, ہر جملے تے حدیث پاک پڑھن دا کہو گے تے میں وہ بھی پڑھ دیاں گا. یعنی قرآن و حدیث دا ترجمہ گویا کہ اتنے کھڑے ہو کے ہر بندہ کہہ سکتا ہے تے اتنے, یا پھر عربی شاعر دے انہاں شعراں دا ترجمہ ہے. تے جناب میں کی آکھیا, میں آکھیا جی بھیجاں آپ تے درود تے سلام سونیا صلی اللہ علیہ وسلم. پڑھو بھی نا, صرف کہیں نہیں جانا, پڑھ دے بھی جانا. بھیجاں آپ تے درود تے سلام سونیا, آیا بن کے تو رب دا انعام سونیا. بھیجاں آپ تے درود تے سلام سونیا. اے درود تے سلام اس واسطے میں ایت پڑھنی چاہتا سا, میں کہ چلو شیراں دے نال ہی انہاں دا مفہوم ہی ادا ہو جائے. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. یہ ویکھو قرآن دی آیت دا ترجمہ پہلے جملے دا, بھیجاں آپ تے درود تے سلام سونیا, آیا بن کے تو رب دا انعام سونیا. ایتھے بھی اللہ دا قرآن بولیا. اللہ کریم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین
اللہ نے مومنا تے انعام فرمایا نا حسن تیرے دی سونیا مثال کوئی نہ وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ شہد نالوں ود تیرا نام سونیا بھیجاں آپ تے درود تے سلام سونیا جگاں دیا پیرا جتھے پیر جا ٹکانا ہے برکتاں ہر جا تے رحمتاں وسانا ہے جگ نالوں والا تیرا شان سونیا بھیجاں آپ تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا بھیجاں آپ تے درود تے سلام سونیا اگلی گل سن ذرا اللہ اکبر اللہ اللہ جی جی میں آکھیا ویکھو وضحا چہرہ لیل زلفاں سوہاں دیاں جگ وچوں سونا سب وچوں سونا امی ایشا فرما دیاں سونیا دا بنیو امام سونیا کیوں جی نبی ہوندا ہی سونا ہے سونیا دا بنیو امام سونیا بھیجاں آپ تے درود تے سلام سونیا پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی میرے نبی صلی اللہ علیہ وسلم دا صحابہ کرام اندر تشریف رکھنا اپنے زمانے وقتاں دے اندر موجودہ دور دے اندر میرے نبی دا اپنی قبر مبارکہ دے اندر روضہ رسول دے اندر تشریف فرما ہونا پھلا تے بغیچیاں دی بہار دا کی مقابلہ کر سکتی ہے میرے تیرے پیارے آقا سونے تے جنت وچ لیٹے ہوئے نے جنت وچ آپ آرام فرما رہے ہیں سبحان تسی کہو گے دلیل چاہی دیئے پھر میں حدیث بھی بخاری شریف کی سناواں اللہ دے نبی منبر تے جلوہ افروز میرے نبی نے دونوں تنال اشارہ فرمایا ما بینا آپ نے ارشاد فرمایا ما بینا بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ میرے نبی نے فرمایا میرا گھر میرا ممبر کیا جی گھر اور ممبر سمیت ہے ٹکڑا ہے نا جنت دے باغاں چو ایک باغ ہے ہاں جی اس سے واسطے میں لکھیا نا میرے کولوں لفظ لکھے گئے میں کہا پتیاں گلاب گھٹ تیرے رخ زار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی جگ وچوں خیر الانام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا جگ نالوں اچا گئے مقام ساڈے پیر دا سونا اخلاق جاوے سینیاں نو چیر دا مٹے شربت تو ود تیرا جام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا جگاں دیا سیکنڈ لاسٹ شیر سنو جگاں دیا پیرا جتے پیر جا ٹکانا ہے برکتاں ہر جا تے رحمتاں وسانا ہے میرے نبی سونے جتھو جتھو لنگ دے گئے اللہ دیاں عطا کردہ رحمتاں بنڈ دے گئے تسی کہو گے اللہ دی طرف رحمتاں دیاں نے وَبِمَا رَحْمَةٍ من اللہ اللہ دی طرف آندیاں نے رحمتہ کدھروں آندیاں نے من اللہ اللہ کی طرف سے جی جی جگاں دیا پیرا سباں دیا پیرا سارے نار را کے چلنے ہیں نا سی جگاں دیا پیرا جتھے پیر جا ٹکانا ہے برکتاں ہر جاتے رحمتاں وسانا ہے جگ لالوں والا تیرا شان سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا جی جی جابر دی ہانڈی وچ لب جے تو پا دے سبا سر دانیاں نو ہاتھ جے تو لا دے کئیاں فوجیاں لے کھانا کھوے عام سونیاں سبحان اللہ استغفر اللہ